بدن بنا، پھر کربلا میں روح کی اس کا وطن بنا، جب اس کے دل کا کعبہ در پنجتن بنا، جب اس کے دل کا کعبہ در پنجتن بنا، تب جا کے ایک آدمی زنجیر زن بنا۔ اور اب میں خطاب کے لیے ملتمس ہوں بحر المصائب شہنشاہ ذکر فضائل المصائب ذاکر اہل بیت جناب قلب عباس علوی صاحب سے ان کی عام مسلم میرے ساتھ مل کے نعرہ کا جواب دیجئے گا۔ نعرہ تکبیر، بلند آواز میں نعرہ کا جواب دیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، ہاتھوں بلند کر کے نعرہ حیدری، نعرہ حیدری، بر محمد و آل محمد بلند تر صلوات۔ بآواز بلند صلوات۔ سب مل کے بآواز بلند صلوات پڑھو۔ بسم اللہ، نعرہ تکبیر۔ خالق اکبر دا نام بہت بلند ہے، مل کے بآواز بلند نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ شکریہ بھائی، انج نہیں اگلے تو پچھلے بازو بلند کر کے آسمانی اور غدیری نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دشمناں تے لعنت، اہل بیت دشمناں تے لعنت۔ ایک نعرہ لوان لگا، سارے جواب دیو، تواڈی میری نوکری حاضری ڈیوٹی پوری ہو جاوے۔ سینے دی طاقت نال جواب دیو، پاک بطول دے دشمناں تے لعنت، پاک سیدہ دے دشمناں تے لعنت۔ پڑھو صلوات سارے مل کے بآواز بلند جی۔ صلوات پڑھنا عظیم عبادت ہے، جتنا ذہنہ چلی بلند ہے اتنی بلند صلوات پڑھو۔ دعا ہے جتنے ٹورا ہے مالک اللہ توڑا سب دا ٹورا ہے قبول فرماوے۔ اللہ بانیان دی توفیقات اضافہ فرماوے، بانیان دے رزق اضافہ فرماوے، بانیان دے جتنے مرحومین نے مولانا دے درجات بلند فرماوے۔ میرے مالک جیڑا بیمار ہے شفاء کلی عطا فرما، جیڑا بے اولاد ہے اولاد نرینہ عطا فرما، جیڑا بے روزگار ہے میرے اللہ رزق عطا فرما۔ بڑی بڑی دعا منگ لگا، آمین سارے آکھو میرے اللہ میرے سمیت انہاں سارے انہوں ایسے سال 14 دا زوار بنا، کعبے دا حاجی بنا، امام زمانہ دی زیارت نصیب فرما، 12ویں دا ظہور فرما۔ جتنی اندر کربلا دی تڑپ ہے 12ویں امام دے دیدار دی تڑپ ہے اتنی بلند صلوات پڑھو۔ نہیں مجمع کافی آواز تھوڑی ہے، بلند صلوات پڑھو بھائی۔ اگر ناراض نہ ہو تو بھائی بھی بار بار اشارہ کرن، مولا عباس دے نا تے دو دو قدم اگے نہیں ہو جاندے تاکہ سارے انہوں جگہ مل جائے۔ مہربانی بھائی اور قریب آ جائے، آ جا بسم اللہ۔ بھائی بار بار اشارہ کرن، تو بھی بھائی ایک قدم تھوڑا جانا تاکہ سارے انہوں جگہ مل جائے۔ آ جاؤ بسم اللہ، بڑی مہربانی جناب۔ اللہ توڑا سب دا ٹورا ہے قبول فرماوے۔ بھائیاں دا حکم آیا، وعدہ وفا ہو گیا، توڑے چہرے دا دیدار ہو گیا۔ اجازت ہے میں نوکری شروع کراں؟ بسم اللہ پیئیں، بسم اللہ۔ ملک طارق صاحب وڈے بھائی نے بورے والے تو تشریف فرمانے، ایک ربائی پڑھنا تے اس کے بعد قصیدہ شروع کرنا۔ علی علیہ السلام ممبر تے تشریف فرمانے، بادشاہ فرمایا کوفے آلیو اج میں علی دا دل ہے میں اپنی زبانی اپنی شان دساں۔
بڑی مہربانی بیٹا آپ آرام سے اوکے اج میں علی دا دل ہے میں اپنی زبانی اپنی شان دساں کہ اس اللہ نے میں علی نو کیڑی کیڑی فضیلت دیتی ہے کیڑی کیڑی بلندی دیتی ہے بھائی جان میں مولا علی دی شان پڑھا اے میرے بزرگ بیٹھے نے تسی پڑھو کوئی بھی تواڈے میرے چ مولا علی دی شان پڑھے بندیاں نو تواڈی میری زبانی علی نہیں پچدا تھوڑی جوانی سلامت رہے تے جتھے علی خود فرماون آج میں بتاتا ہوں میں کون ہوں کیوں ملنگ جی اتھے تے ماحول ہی وکھرا ہو سی نا رنگ وکھرا ہو سی جڑے تواڈے ورگے جویں منن والے سن نا تواڈے ورگے جویں تواڈے چہرے کھل گئے انہاں دے چہریاں تے مسکراہٹ آ گئی انہاں آکھیا واہ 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 اج علی دی زبانی علی سنا گے تسی سارے بولے گے ہولی ہولی بس تھوڑا جا نال تھوڑا تھوڑا چل دے رہو اج مولا دی زبانی مولا سنا گے انہاں دے چہرے کھل گئے تو جڑی دوسری پارٹی آئی وہ وچ ہی آئی انہاں آکھیا آئی تے رڑی نکل جانی ہے آئی تے بچنا ہی کچھ نہیں آکھ دے پہن اج میں علی دسنا میں کون ہاں بندہ پوچھے کچھ رہ گیا جڑا دسن والا ہے ساتھ دیو تو تمہیں پتہ ہے عارف والے علی والے جوشیلے ہوندے نے جدو منکران دی حالت ویکھی نا تے ایک علی والا اٹھیا مولا دے قدماں تے ہتھ لا کے مولا جلدی فرماؤ مولا جلدی فرماؤ 5 بندے بولو مولا دی قسم میں راضی ہیں بھائی ہاتھ کھولے ہو مولا جلدی فرماؤ علی فرمایا ہاں لیکن اتنی بتاؤں گا جتنی ایک حقیقی مومن کا دل برداشت کر سکے آئے ہائے ہائے یا علی بادشاہ فرمایا اتنی بتاؤں گا جتنی ایک حقیقی مومن کا دل برداشت کر سکے علی فرمایا اگر میں سارے فضائل بتا دوں تو دنیا برداشت نہ کر سکے بادشاہ فرمایا اتنی بتاؤں گا جتنی ایک حقیقی مومن کا دل برداشت کر سکے جی مولا فرماؤ شمس آباد والے ہو عارف والے ہو پہلی دفعہ حاضر ہوئے ہیں وعدہ وفا ہو گیا پہلی سطر تے میرا ساتھ دیو مولا دواسا مولا فرماؤ علی فرمایا دساں یقین دنیا کو ہے خدا پر مگر خدا کا یقین میں ہوں بندے سارے سیانے نے سارے ہاتھ آئے ہو حیدری اللہ تیری زندگی دے راہ فرمائے اللہ تنہوں سلامت رکھے بس اور 4-5 بندے نعرہ لگے مجلس میں پوری پڑھ دوں گا علی فرمائے یقین دنیا کو ہے خدا پر مگر خدا کا یقین میں ہوں آل محمد منن والا ان پڑھ ہو سکتا جاہل نہیں ہو سکتا میرے بابے ہو میرے بزرگوں ملنگ جی ہاتھ چاہے ہو سر چاہے ہو علی فرمائے یقین دنیا کو ہے خدا پر مگر خدا کا یقین میں ہوں جہاں پر معراج مصطفیٰ تھی وہاں سے آگے مکین میں ہوں کیا بات ہے یار مولا دی قسم جنت بلا لیں تھے جڑے جوان نہیں بولتے میں نے بڑا رمان ہے تھوڑے تھے ہاتھ اچھے حیدری اللہ تھوڑی زندگی دراز فرمائے میرے بھائی میرے بابا جی بڑی مہربانی انکل جی اللہ آپ کا سایہ سلامت رکھے بچوں کے ساتھ آباد رہے علی فرمایا یقین دنیا کو ہے خدا پر بھائی سونا لے اللہ تینوں بھی سلامت رکھے مگر خدا کا یقین میں ہوں جہاں پر معراج مصطفیٰ تھی وہاں سے آگے مکین میں ہوں 5 بندے بولو میں راضی ہوں علی فرمایا اوے میری عداوت دین پر تمہیں خبر ہے کہ دین میں ہوں سلامت ہاں چاہو بھائی بڑی مہربانی بھائی شکریہ علی فرمایا یقین دنیا کو ہے خدا پر مگر خدا کا یقین میں ہوں تارک بھائی داد تو پھر دینی پینی ہے نا تسی بڑے سونی جی جگہ تے بیٹھے وڈے بھی رہو انج نہیں پھر گل جچنی مولا دا واسطہ ساتھ انہوں دینا پینا ہے علی فرمایا یقین دنیا کو ہے خدا پر مگر خدا کا یقین میں ہوں جہاں پر معراج مصطفیٰ تھی وہاں سے آگے مکین میں ہوں میرے بزرگوں تھوڑی بزرگی دی قسم میں تھوڑے تے قبر تک راضی ہاں جے تھوڑے بچے آخری سطر تے نہ بولے میں عارف والے دے بزرگاں کو معافی مانگ کے سلام کر کے ٹر جاواں گا وقت کدی موڈ بنیا تے قلب الوی حاضر ہو جائے گا جے سنے گے تے مولا دی قسم جتنا آکھے گے میں علم گواہ بنا کے آخنا جتنا آکھے گے میں پڑھدا رہواں گا علی فرمایا یقین دنیا کو ہے خدا پر مگر خدا کا یقین میں ہوں جہاں پر معراج مصطفیٰ تھی وہاں سے آگے مکین میں ہوں
علی فرمایا بروز معاشر خدا کہے گا ولی نہیں تو جلی نہیں ہے، عبادتیں ان کے منہ پہ مارو جن کے دل میں علی نہ جد دل چلیے ان علی دا واسطہ پنج باری آکھے حیدر۔ آپ ادھر آؤ بھائی، آپ بھی ادھر آؤ دونوں بھائی، آپ بھی آؤ یار، سامنے آؤ سامنے بھائی، آپ بھی آ جائیں، آؤ آؤ آگے آ جائیں بھائی، آگے آ جائیں، آگے آ جائیں پلیز، آگے آ جائیں۔ بھائی میں پڑھ دوں گا تیری زندگی دراز ہو، انہوں نے وعدہ کیتا سی، انہوں نے میری اوقات نال ود سنیا ہے، ہن اُنہ ہی پڑھنا جنہ تسی آکھنا ہے، جتنا تسی آکھنا ہے۔ علی فرمایا بروز معاشر خدا کہے گا ولی نہیں تو جلی نہیں ہے، عبادتیں ان کے منہ پہ مارو جن کے دل میں، ایک باری اونچی آکھو جن کے دل میں، ہر بندے نو علی نہیں پچدا، ہر بندہ علی نہیں پچا سکدا، کوئی بلائے نہ بلائے وہ دی اپنی مرضی ہے۔ میرا رزق 8ویں دی جتی تھلے جڑی رات قبر چے باہر کوئی نہیں، ذمہ داری دے نال پی آکھنا ہر بندے نو علی پچ ہی نہیں سکدا، اما چنگی ہوئے تے علی چنگا لگدا ہے۔ اے جوان نہیں بولے، میں تھوڑیاں ماما دی گواہی پیا دینا یار، میرا ساتھ دیو بابا جی سلام ہے، ماں چنگی ہوئے تے علی چنگا لگدا ہے۔ تیری جوانی دی قسم ہے میں تیری محبت سے ربائی پڑھ لگا، ہر بندے نو علی پچ نہیں سکدا، غلط کو صحیح اچھا نہیں لگتا، بزدل کو جلی اچھا نہیں لگتا۔ ولایت ماں کی شرافت کا نام ہے علوی، نجائز بچوں کو علی اچھا نہیں۔ ایک باری ہاتھ چاہو جدے اندر علی ہے، چنگیاں ماما دے پتر بولو حیدر۔ پتران دے شہر ہونے بھائی، آپ سلامت رہے، سر بڑی مہربان۔ یا علی یا اس بچے کو سلام ہے، اس کے ماں باپ کو سلام ہے جو علی کے نام پہ خوش ہو رہے ہیں۔ ولایت ماں کی شرافت کا نام ہے علوی، نجائز بچوں کو علی اچھا۔ ایک واری یا علی آکھیے نا، ایک واری خدا دی قسم ہے، اے ذکر ایتے تے ہاتھ ہے، ایک واری سچے دل نال یا علی آکھیے نا تے پوری دنیا تے عزت لبدی ہے۔ جڑے ذاکر آخدے نا بولیا کرو مولا دا واسطہ، ختم قرآن دا ثواب ہے، اس وجہ تو جت کو تو انو ذاکر آکھے نا یار نعرہ لاؤ تو دے نال لڑنا پیا کرو، وہ دا شکریہ ادا کریا کرو، بھائی عبادت ہو رہی ہے۔ ہندی گل میں ہوں کوئی بھی ہوں، یا علی آکھیے تے نسلاں تر جاندیاں نے، بھائی ہاتھ کھولی مولا دا واسطہ۔ میڈیا دا دور ہے تے میرے بھرا نے جڑے لائیو چلا رہے ہیں، آج کوئی بندہ ایسا نہیں جڑا میڈیا استعمال نہیں کر رہا۔ یا علی آکھیے نسلاں تر جاندیاں نے، عارف آلیو میرا نہیں یقین تے ارشد ندیم نو پوچھ لو، مولا دی قسم میں تیرے تے راضی ہو گیا، ہاتھ اونچے حیدری۔ ارشد ندیم دا پتہ جے، پتہ جے نا، بڑی مہربانی بزرگاں اشارہ کیتا، اور جن نے نیزہ سٹے ہاں، نیزہ ایڈی دور گیا ورلڈ ریکارڈ ہو گیا تے کئی ریکارڈ ٹوٹ گئے، پاکستان دا جھنڈا سارے تو اچھا کر آیا، سارے وزیر مشیروں دے گھر ٹک گئے سلامی دین واسطے، انہیں نیزہ سٹن تو بس اینا ہی آکھیا یا علی مدد، یا علی، ایک باری ایکھو یا علی۔ بندے آندے نے 92.97 میٹر تے گیا، میں کہا حضرات ضروری اعلان سنو، نیرا 92 میٹر تے نہیں گیا، ارشد ندیم نیزہ سٹن تو پہلا کہا یا علی مدد، منکر دے کلیجے چ وجائے۔ اللہ اکبر۔ ایک گل ہور کر لواں تے پھر قصیدہ شروع، جڑے میرے دوست بھائی پیچھے بیٹھو کر لواں گل۔ حضرات ایک ضروری اعلان سنیں، ارشد ندیم میاں چنو والے نے نیزہ سٹیا، پاکستان دا جھنڈا سارے تو اونچا ہو گیا، اس نیزہ سٹن تو پہلا آکھا یا علی مدد، یا علی مدد، نیزہ ایڈی دور گیا ورلڈ ریکارڈ ہو گیا۔ ہن پتہ لگا جے خیبر دا دروازہ اج تک تھلے کیوں نہیں آیا؟ اٹھی دے گئے ہو یار جڑے علی والے ہو، جنوں خیبر یاد ہے کیونکہ انہوں سٹن علا علی آئی، جدے اندر علی بولے لا علی کا اندر
اللہ تھوڑی عزتاں اضافہ فرماوے، اللہ تو انہوں سلامت رکھے۔ خیبر دا دروازہ آج تک تھلے ہی نہیں آیا۔ مولا عباس دی میں پڑھ دے نہیں ہے، پھر پڑھ دوں ایک باری پھر کھڑا ہو۔ بھائی میں نے اشارہ کیتا ہے مولا عباس دی ربائی پڑھ دے، لیکن ربائی ڈاڈی آ جیڑا نہ بولیا میں تیرے نال دے کول جاواں گے، لڑنا نہیں ترلا ہی کرنا ہے۔ آکھنا بھائی کیڑی مجبوری ہے؟ علی کے بغض میں ایسا نصیب پھوٹ گیا کہ ذہن سے دامن عقل و شعور چھوٹ گیا، اب ان کی نسل میں کیسے کوئی حلالی ہو علم کو دے کے جن کا نکاح ٹوٹ گیا۔ ہن بندہ وے جڑا سر ہلا گیا ہی جدے گھر والا میں 5 باری آکھے حیدر آگے آ جاؤ آ جاؤ علی علی کلندر۔ مولا تیری نیاز قبول فرماوے، بڑی مہربانی بھائی۔ پہلی باری آیا تے بڑے کمال لوگ ہو یار، بڑے مہمان نواز لوگ ہو، بڑے قدر کرنے والے لوگ ہو۔ میں چولی چوک کے دعا منگنا ایسے سال پورے خاندان نال نجف جاؤ، میں تو یہی دے سکنا بھائی۔ پڑھا قصیدہ پڑھیے قصیدہ میرا ساتھ دے گئے ہو، اور مولا دا واسطہ سر نہیں ہلونا۔ میں بڑا سفر کر کے آیا تے بڑا سفر کرنا ہے۔ بندے پوچھتے ہیں جو علی علی کردے پے نے، انہاں دے بچے نال نے، انہاں دے بزرگ، انہاں دے جوان، وجہ کی میں کہ دساں ساڈا مولا علی پیشوا پیشوا جدے ہتھ وچ رب دی رضا من علی شہنشاہ۔ کیا بات ہے جد علی پیشوا ہچاوے حیدری، اللہ تھوڑی دن کی دراز فرماوے ساڈا مولا علی پیشوا پیشوا جد ہتھ وچ رب دی رضا من علی شہنشاہ۔ ساڈا مولا علی پیشوا پیشوا جد ہتھ وچ رب دی رضا من علی سانی کی قیمت ہے جو مولا دا واسطہ سر نہ ہلائے جدے ہتھ وچ رب دی رضا من علی شہنشاہ۔ کیڑا اے دس دے ذرا تو ذرا جیڑا نبیاں دا مشکل کشا، جد علی مشکل کشا ہے ہاتھ کھول کے بولے حیدر ہے۔ اچھے نعرہ سلامت رہو حیدری، بڑی مہربانی۔ او کیڑا ہے دس دے ذرا تو ذرا جڑا نبیاں دا مشکل کشا من علی شہنشاہ۔ او کیڑا ہے دس دے ذرا تو ذرا جڑا نبیاں دا مشکل کشا من علی۔ جو آپ نے کہا وہ بھی پڑھوں گا انشاءاللہ۔ کیڑا ہے دس دے ذرا تو ذرا جیڑا نبیاں دا مشکل کشا، میں نوکر ہوں پڑھ دینا شہنشاہ۔ او کیڑا ہے دس دے ذرا تو ذرا جیڑا نبیاں دا مشکل کشا۔ بھائی شیر پڑھا اے ممبر تے ہاتھ ہے جدو میں کعبے گیا نا، کعبے انکل جی مولا دی قسم ہے اے انج میرا طواف جاری سی، اس دیوار کو لوگ گزرے ہیں جیڑی 13 رجب نو پھٹ گئی سی۔ اے مولا دے روزے تے ہاتھ ہے، اس دیوار نو ویکھ کے میرے منہ چ نکلیا یا علی یا علی۔ میں کہا چل علی علی کر لینا، ایتھے کیڑا کسے نو سمجھ آنی ہے۔ علم دی قسم میں علی علی کیتا، میرے نال ایک بندہ سی او دے متھے تے وٹ پے گئے، انہوں انج جی میں سپ سو گیا۔ وہ نامراد پاکستانی سی، انہوں اردو بھی آندی سی پنجابی بھی آندی سی، تو میں نے تھکا مار کہتا چل چل رش بڑا ہے۔ میں کہا میں نے پتہ لگ گیا تیری پارٹی کیڑی ہے، آئے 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 تیری پارٹی کیڑی ہے۔ میرے اللہ جڑا ہے شیر تے کھول کے بولے اسے سال کعبے جاوے میرے مولا علی دے گھر، ایڈی بڑی دعا تیری پارٹی کیڑی ہے۔ میں کہا کی لینا ہے؟ ادا کعبے دا طواف کرنا آیا، حج کرنا آیا، اینج طواف کر دیا۔ میں علی دے دشمن وا کیا حج پڑھ دے ہونا ہے رانے کعبۃ اللہ علی دا مکان ہے۔
بھائی بڑی مہربانی نہیں نتیجہ آگے بھائی جان کوئی سید اٹھے میرے ہاتھ تے کائنات رکھے آخری لائن تے میں کائنات وار دے وہاں لیکن سطر نہ دے وہاں اینج طواف کر دیا بابا جی میں علی دے دشمن ہوا کیا حج پڑھ دے ہونا حیرانے کعبۃ اللہ علی دا مکانے حج پڑھ دے ہونا حیرانے کعبۃ اللہ علی دا مکانے ایتھے آیا ناطق قرانے تیرے دل چو کے اٹھدا طوفانے ایتھے آیا ناطق قرانے تیرے دل چو کے اٹھدا طوفانے او دی شان نہ ملا چھپا نہ چھپا جدی سو جائے خیر النساء جنو خیر النساء دا پتہ ہے ہاتھ کھولے یار تے پانچ واری آکھے حیدر واہ واہ بڑی مہربانی یا علی بڑی مہربانی بھائی بڑی مہربانی او دی شان نہ ملا چھپا نہ چھپا جدی دو جائے خیر النساء من علی شان شاہ او دی شان نہ ملا چھپا نہ چھپا جدی دو جائے خیر النساء ایدہ جڑا مین آواز ہے وہ تھوڑا جا کھولی شان شاہ دی شان نہ ملا چھپا نہ چھپا نہیں مجالس ملتان ازاداری نہیں بھائی جڑے لائیو چلا رہے ہو میں ہاتھ بدی کھلوتا جدو میں شیر پڑھا تے ایک باری کیمرہ گھمائیو مولا دا واسطہ کیونکہ شیر ایتھے نہیں ایتھے لکھیا ایتھے نہیں مولا دی قسمیں ساری ڈائری پھول لو ایتھے نہیں ایتھے لکھیا ہے میں سطر پڑھ لگا اینج طواف کر دیا میں علی دے دشمن ہوا کیا اوے علی دے دشمن میرا کعبے تے ہاتھ ہے ادکی اکھنا چاہنا ہے میں گل کی تجھے کو جا کے او دی شان نہ ملا چھپا نہ چھپا بھائی جدی دو جائے خیر النساء من علی اللہ چلا رہے ملتان ازاداری ایتھے کھلو بندہ دیکھو تسی کیمرے والے ہو بڑیاں اکھاں بھی صحیح نے کیونکہ کیمرے وانگو چل دیا نے نا انہاں دی ڈبل ڈیوٹی بندہ ویکھنا جڑا سر ہلاوے لے ملتان ازاداری نہیں مجالس بھائی جان میں سطر پڑھ لگا انج طواف کر دیا میں علی دے دشمن ہوا کیا اوے علی دے دشمن میرا کعبے تے ہاتھ ہے ادکی اکھنا چاہنا ہے میں اکھے یہ کچھ اکھنا چاہنا چیڑا علی تو جدا ہے او تے لعنت کریندا خدا دو میں ہچا بولو سخیلا علی کلندر تسی جیو اللہ تو سلامت رکھے پورا شیر کر دوا بھائی جڑے پیچھے بیٹھے پورا کر دینا میں پھر پڑھ دینا علی دے دشمن دے نال گل کیتی کہ جو کجا کیا جیڑا علی تو جدا ہے او تے لعنت کریندا خدا ہے دی نبیاں تے عجب ولا ہے ولا جڑا موت نو دے قضا من علی شان شاہ سارے بولے سارے بھائی اے دی نبیاں تے عجب ولا ہے ولا جڑا موت نو دے قضا من علی شان شاہ اے دی نبیاں تے عجب ولا ایک شعر باقی ہے پڑھ دواں کہ لے جاواں اے درمیان والا مجمع بولے یہ والی لائن پڑھنا شیر ببر شیر دے ملنگا والا شیر دے مولا دی قسم طارق بھائی تو انہوں بھی داد دینی پہنی ہے میں صدر پڑھ لگا آؤ آؤ میرا چھوٹا بھائی آؤ اللہ زندگی دراد فرمائے قبلہ صاحب موجود ہیں قبلہ شیر نہیں ببر شیر ایک علی دا دشمن
اور ایک ملنگ وہ آپس بحث ہو گئی علی دے دشمن نے چاہوں چ کھلو گیا کہ حضرات ضروری اعلان سنو قبر چ ہوا نہیں لگنی ملنگ پیچھے بول کے صحیح آکھے آئی تینوں نہیں لگنی تینوں نہیں لگنی اور ساکا کیڑا ہوئے اور تینوں لگنی ہے مینوں نہیں لگنی ملنگ آتا مینوں لگنی ہے وہ ساکا تینوں کس گل دا مان ہے جے تانوں اس گل دا مان ہویا نا تے مولا دا واسطہ سر نہ ہلائیو کس گل دا مان ہے ملنگ مسکرا کے آتا ہے علی نو منیا ہے میرے بھائی آپ کو ادھر سے ادھر بلایا ہے میرا ساتھ دینا ملک واسطہ علی نو منیا ہے علی نو منیا ہے مینوں ہوا لگنی ہے بحث ہوندی گئی تھوڑے دن گزرے تے ملنگ پور ہو گیا ملنگ قبر چ گیا وہ جڑا علی دا دشمن آئی وہ دی قبر دے کولوں گزریا آدھا جب میں پوچھا تے صحیح کول آ کے نا قبر تے ہاتھ مار کے آدھا اے محمد علی اے وہاں لگ دی اے بڑیاں گلاں کردا سی میری قبر چ وہاں لگنی ہے اتنے ویکھ کنی مٹی ہے تیرے سائیاں سوراخ بھی نہیں دیتا ہاتھ کھولے مولا دے واسطہ ہوا لگ دیا یا اللہ نے ملنگ نو طاقت دیتی بابا جی تسی ملنگ ہو ملنگ قبر چ بولیا آدھے علی دا دشمن میں قبر چا میں منظر ویکھ لیا ہے تینوں مشورہ دینا آدھے کیڑا مشورہ ملنگ آدھے خم دے مولا تے شیر چلے نو ہجا دے لائی من لے علی نو آئے ہائے نہیں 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 انج نہیں مولا دا واسطہ ہوا لگ دیا ہاتھ کھولے اگلے پچھلے ہوا لگ دیا ملنگ قبر چ بولیا تے علی دے دشمن وا دے خم دے مولا تے شیر چلے نو ہجاوے لائی من لے علی نو اج کج کے تو دل جو بھول دینا ہوا لگ دیا خدا دے نبی نو میری قبر دے اندر دعا چھاتی پا ویکھ چل دیا ٹھنڈی ہوا جدی جدی قبر چ ہوا چلنی ہے علی دی ولایت دا واسطہ ہاتھ کھول کے بولے حیدر بڑی مہربانی میری قبر دے اندر تو آ چاہتی پا ویگ چل دیا ٹھنڈی ہوا من علی شہنشاہ راضی ہو جناب سر بڑی مہربانی اللہ رشاں دے رنگ لاوے مولا تو انہوں کسے دا محتاج نہ کرے ایک سوزی بار بار میں نے خوج مار دے پہنے کہ استاد جی اے پڑھو تو انہوں پتہ ہے نال ہوں دینے تے انہاں دی مان لینی چاہیے دی مان لوں انہاں دی مان لوں جے تسی نہ بولے اچھا لو جناب اندہ پاک بی بی دی شان دا قصیدہ ایک شعر پڑھ دینا کوئی گل نہیں میں پڑھدا پیا ایک شعر بائی رہندا پڑھ دینا چلو انہاں بار بار حکم کیتا ہے وڈی سین دا میں قصیدہ ایک پڑھیا آئی انگلینڈ پڑھیا آئی تو بھائی نے سنیا لائیو وہ کہہ رہے ہیں بھائی وہ ایک شعر پڑھ دو لیکن ہم نے پتہ نہیں کتنے لیکن جنہ ہوندہ ہے پڑھ دوں جناب کون مخدومہ زمانے میں جو ہے حجاب خدا وہ ہے سیدہ فاطمہ ہوں اپنے مجمع نو آکھیا میرا ساتھ دے تے میں کوشش کریں گا پورا پڑھ لواں ہاتھ جاؤ حیدری سو دیو جنہ جنہ آندا جے انہاں نہ پڑھی جاؤ اگو میرا مولا وارث زمانے میں جو ہے حجاب خدا وہ ہے سیدہ فاطمہ زمانے میں جو ہے حجاب خدا وہ ہے سیدہ فاطمہ محمد نے جس کے لیے کی دعا وہ ہے سیدہ فاطمہ محمد نے جس کے لیے کی دعا وہ ہے سیدہ فاطمہ محمد بی بی
میری مدد فرمائی میں 2 شعر زبانی پڑھ لوا عظمت سیدہ پڑھیا کوئی تعارف کروا لگا کون مخدومہ طہارت کی ملکہ وفا کا یہ کعبہ خدیجہ ہے مادر محمد ہے بابا آئے ہائے ہاتھ اونچے کرو حیدری ان پڑھو طہارت کی ملکہ وفا کا یہ کعبہ خدیجہ ہے مادر محمد ہے بابا ہے بانٹی تھی مریم کو جس نے حیا ہے سیدہ فاطمہ ہے بانٹی تھی مریم کو جس نے حیا وہ ہے سیدہ فاطمہ شعر تو شعر آ رہے ہیں میرے مولا دی طرفوں میں سارے پڑھ دینے لیکن اے شعر دی قیمت لے دیں مولا دو بادشاہ عظمت سیدہ پڑھیا کون مخدومہ سنو فاطمہ اپنے بابا کی جاں ہے زمانے میں 11 اماموں کی ماں ہے سارے بولو بی بی دے نوکر بولو بڑی مہربانی سارے بولو یار سارے ہی بابا دے بلندہ کیوں بڑی مہربانی اللہ تمہیں سلامت رکھے کون مخدومہ سنو فاطمہ اپنے بابا کی جاں ہے زمانے میں 11 اماموں کی ماں ہے خدا جس پہ بیجی حدیث کسا وہ ہے سیدہ فاطمہ خدا جس پہ بیجی حدیث کسا وہ ہے سیدہ فاطمہ خدا جس پہ بیجی میں شعر پڑھ لگا میں نے مولا دی قسمیں یاد نہیں سی لیکن مولا دی طرفوں یاد ہو رہے نے ڈیری باندھے میں بڑی دیر پہلا پڑھیا تے بھائی نے حکم کیتا میں پڑھ لگا جے تواڈا پنڈال بولے گا مینوں اس بی بی دی عزت دی قسم ہے میں قبر تک انہاں نوں دعاواں دیندا جاواں گا لیکن تسی بانا نہیں ایک باری اپنا مجمع ویکھو میں ایتھے کھلو کے اللہ دی بارگاہ دے وچ پیش ہو جانا اللہ تیری ذات رحیم ہے تو کریم ہے تو علی کل شین قدیر ہے اللہ میں عارف والے آیا عظمت سیدہ پڑھی جڑا نہیں بولیا تو دس دے بی بی دی بلندی کیا ہے ایک باری مولا دوا سا مجمع ویکھو ایک باری تو دس دے بی بی دی بلندی کیا ہے اللہ دی آواز کل بابا سلوی جھلا نہ بن انہاں عارف والے نوں دس دے اللہ بھی آکھدائی نہ ہوتا خدا میں خدائی نہ ہوتی اگر فاطمہ میں بنائی جیڑا بی بی دا صدقہ بنے آئے انہوں بی بی دا واسطہ بولے حیدر واہ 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 کیا میں نوکر ہوں یا علی اللہ تھوڑا سایہ سلامت رکھے قرآن دی قسمیں بی بی دے نا تے اٹھے ہو نا ایدہ اجر تو انہوں بی بی دے اللہ دی آواز ہے کل بابا سلوی انہاں لوگاں نو دس دے اللہ بھی آکھ دے نہ ہوتا خدا میں خدائی نہ ہوتی اگر فاطمہ میں بنائی نہ ہوتی حسن جی اس کا بیٹا ہے سبز کباب وہ ہے سیدہ فاطمہ حسن جی اس کا بیٹا ایک شعر اور آ گیا پڑھ دوا دیکھ لینا وعدہ لو فرما بی بی دی عظمت ہے شعر پڑھ لگا اللہ ہاتھ کیوں بنایا مومن دا آدھسائے کون مخدومہ خدا اس پہ سلوات ہے روز پڑھتا سہارا کے دشمن پہ لعنت ہر میدان میں مولا
بولو یار سارے بابا سے بلند بولو بیٹا بیٹھ جاؤ. شکریہ بھائی مولا نیاز قبول فرما. یا علی یا علی اللہ رنگ لاوے ہاتھ اونچے حیدری زمانے میں جو ہے حجاب خدا وہ ہے سیدہ فاطمہ زمانے میں جو ہے حجاب خدا وہ ہے سیدہ فاطمہ. ایک شعر اور یاد آ گیا بھائی طارق پڑھ دوں شعر بڑا بڑا ہے. زمین مل کے بہ کے سننے والا نہیں قرآن دی قسم. عرشی آؤنا جا رہا فالت گلہ بلوی نو داد دین داد تھوڑی ہے میرا بھرا یہ جنی داد مل رہی ہے نال تینوں بھی ثواب ہو رہا ہے کیونکہ تو بی بی دا ذکر شروع کروا دیتا ہے. لیکن جڑا چپ رہ گیا نا وہ جانے تے مولا جانے. معاشر دا دیاڑا ایک ٹولا بڑا ہی بولا کی ہے جا ٹولا ہتھاں چ سوٹیاں کچھاں چ روٹیاں ستنا چھوٹیاں نیتاں کھوٹیاں نیتاں کھوٹیاں. عرف آلے آلے او مولا دی قسمیں میری زندگی ایک پاسے سطر ایک پاسے جڑی پڑھ لگا اے ٹولا جنت دے پاسے ٹریا. اللہ دی آواز ہی روکو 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 اللہ تیرے حاجیاں تیرے نمازیاں آ ویکھ لے نمازاں والا ورکا پورا ہی اے روزے والا ورکا پورا ہی حج والا ورکا پورا زکات والا ورکا پورا جڑیاں تو دسیاں او دے تو اتے پڑیاں اللہ سونے جڑیاں تو دسیاں اتے آوا ٹائم بھی لاؤندے رہے آ ویکھ لے سارا کچھ پورا ہی. جنت کیوں نہیں جان دینا یا بندہ شیعہ نہیں یا قلب بابا سلوی نو ازمون آیا ہے. اللہ دی آواز آئی میں انہاں نو دوزخ سے سٹو اللہ ساڈا قصور کی ہے. خالق دی آواز آئی میں سب جانتا ہوں حاجی نمازی محمد کی بیٹی نہیں تم پھرا. جیتے بطول راضی ہے سنی ہے شیعہ ہے وہابی ہے بولے حیدر. مولا رنگ لا وہ بھی پڑھو پڑھ دینا سارے پڑھ کے جاؤں گا ٹینشن نہیں لانی. مولا آپ کا سایہ سلامت رکھے. اس بی بی کا صدقہ میں شعر پورا کر دینا لیکن آخری لائن بڑی کمال ہے. اللہ دی آواز آئی میں سب جانتا ہوں حاجی نمازی محمد کی بیٹی نہیں تو میرا دے. اللہ دی آواز آئی دوزخ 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 بسم اللہ بڑی مہربانی. دوزخ ہے جس کے بغض کی سزا وہ ہے سیدہ فاطمہ. راضی ہو جناب راضی ہو سر جی اوکے کرو اوکے. میرا وڈا پیرا ہے قاضی وسیم صاحب اوکے کرواندہ اوکے کرو. جڑے انج نہیں کرتے تواڈے انگوٹھے کوئی نہیں پھر کرو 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 کرو. میرے اللہ جڑا انج نہیں کرے ایسے سال لاہور ایئرپورٹ تے کربلا واسطے انج نہیں کرے او ہوں تے کر لو. راضی ہو ایک لائن پنجابی دی پھر تیرا یہ جدو نہیں تھک دے تے میں کیوں تھکاں. پڑھا جناب ایک میرا قصیدہ مشہور ہے پنجابی دا بڑا مشہور ہے. ایک سوال کر کے تے قصیدہ پڑھ لگا. بارگاہ بڑا سونا بنیا ہے یہ تے بوے نو تالا لگا ہوئے تے کیڑی شے دی لوڑ ہے 1 2 3 4 5 باقی کندھ ٹپ لینی چاہیے. ایک جگہ تے میں کہا کندھ ٹپ لینی چاہیے تے تواڈے ورگا ایک ملنگ بزرگ کھڑا ہو گیا بس کہا نہیں نہیں ٹپن والے نو منیا ہی نہیں. ہن سارا مجمع بولے گا امام بارگاہ تے بوے نو تالا لگا ہوئے تے کیڑی شے دی لوڑ ہے. چابی دی مسجد جانا ہوئے اگو تالا لگا ہوئے تے کیڑی شے دی لوڑ ہے. ایک صحابی آکھے یا رسول اللہ ساری جان بھی قربان ساڈا مال بھی قربان سونیا تسی آکھے جنت دے 8 بوئے نے جے اوتھے تالا لگا ہویا تے چابی کتھوں لواں گے. یا رسول اللہ جے جنت نو تالا لگا ہویا میرے بھائیو ہاتھ کھولو مولا دا واسطہ ہن تہاڈا مجمع تھک گیا تے مینوں ارمان رہ جانا ہے. جے تالا لگا ہویا تے چابی کتھوں لواں گے.
जन्नत की चाबी कित्थों लभेगी? नबी सहाबा की महफिल च खड़े हुए, नबी मुस्कुराए तो गल करी आखिए अल्लाह दे नबी ने दी है गल खोल जन्नत दी चाबी अली दे कोल। हाथ उठाओ रोजेदारो, हेलो भाई भाई भाई। जेदा यकीन है जन्नत दा मालिक अली है, बोले सखी लाली कलंदर। एक सानी पढ़ के फिर थोड़ा पढ़ देवांगा। अल्लाह दे नबी ने दी है गल खोल जन्नत दी चाबी अली दे कोल। अल्लाह दे नबी ने दी है गल भाई थके हो थके हो थके हो नहीं। अल्लाह दे नबी ने दी है गल खोल जन्नत दी चाबी अली दे कोल। अल्लाह दे नबी ने दी है गल खोल जन्नत दी चाबी अली दे कोल। मर जाए मुल्ला कदे तू भी सच बोल जन्नत दी चाबी अली दे कोल। हाथ उठाओ हैदर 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 हैदर। या अली अलैहिस्सलातु वस्सलाम। जी भाई मैं पढ़ देना, मैं पढ़ देना। राजी हो ना उदा? एक बारी आखो सुबहान अल्लाह। ए मेरे भाई ने, मेरे दोस्त ने सारे ही अली आला होंदा ही दोस्त है। इंदी गल है वो अपना ही होंदा जेड़ा भी होवे। मैं इंजी समझ, मैं नहीं कभी आख्या भाई मैं कितने बगानी जगह ते आया, नहीं नहीं। अली आलियां च बंदा टुर जाए तो अपना ही है। मैं अपने च आया वहाँ। तो भाइयों ने एक सीधा सुनिया मेरा नैट से टिकटॉक से फेसबुक से, वो बड़ा मशहूर होया। वो मैं जदों दा आया उन्हें आख्या वो पढ़नी है। वो हदीस है, हदीस एक हदीस पढ़ी है मैं भाई तारक जी। वो सुन्नी भी आशिक ने, शिया भी। ए मिंबर हुसैन के हथे में जेड़े लाइव चला रहे हैं मेरे भाई ने, क्योंकि मीडिया के दौर है बंदा झूठ नहीं बोल सकता। 11 सफ़र मजलिस आई सियालकोट एक जगह है मराकी वाल, उत्थे मैं मजलिस पढ़न गया। राती 10 तो 11 मेरा टाइम है। मैं गड्डी चो लथा, 8-10 नौजवान लड़के। उन्हें आख्या अलवी साहब असी शिया नहीं असी सुन्नी हाँ, असी सुन्नी हाँ। तो उन्हें आख्या अज दे असी तुहाडे बानी हाँ। उन्हें आख्या सिर्फ ना दे बानी नहीं, न्याज भी असी देनी है, न्याज भी असी। मैं क्या भाई तुम अहले सुन्नत मेरी न्याज पा रहे हो, लाले मैंने बुलाया जी, वजह की? उन्हें आख्या साढ़े चौंक च अज मजलिस है, तुसी एक हदीस पढ़ी असी सुनी है, असी वो हदीस सुन के मन गए हाँ, साडा दिल है साडे पिछले भी मन जान। खुदा दी कसम। उन्हें आख्या साडा दिल है, तुसी वो हदीस साडे चौंक च पढ़ो, साडे पिछले भी मन जान। शमसाबाद वाले हो, आरफ वाले हो, वो चौंक च मजलिस सी, शिया नालों बहुते सुन्नी सी। मैं हदीस पढ़ी, मौला दी कसम सुनिया, मेरा मत्था चुमिया, किसी मेरा मुँह चुमिया। उन्हें आख्या हद हो गई, जे आखो तो हदीस पढ़ दवा। थक मैं भी गया वहाँ, लेकिन मेरा दिल है बीबी की वकालत मैं कर ही जावा। तुसी तो नहीं थके गए हो? वादा उंज ही सुनेगा जिमें जिटी रोड वाले ने सुनी है, देखी जे ना नेट पे। फिर तेरी दाद अज पता लगे, मैं उत्थे जाके मिसाल देवां। पढ़ाओ हदीस जिहड़ी पढ़ी है, दे दो इजाजत। आखे नबी मुस्तफा राजी होना ते खुदा, आखे नबी मुस्तफा राजी होना ते, एक बारी सारे उची आखो राजी होना ते, राजी होना ते। एक सहाबी खड़ा होया, या रसूल अल्लाह, अल्लाह नमाजियां ते राजी है? नबी फरमाया नहीं, मेहरबानी सारे इत्थे रहंदे हो। हाजियां ते नहीं, दीनदारां ते नहीं, रोजेदारां ते नहीं। मौला फिर सहाबा च गल खोलो, अल्लाह कहना ते राजी है? ए हथ बदी खलोता मौला दा वास्ता जे, मौला दा वास्ता जी। मैं हूँ तक कोई जगह नहीं जिथे पढ़िया हो तो बंदे जमीन मल जान। यार रसूलल्लाह गल खोलो, अल्लाह कहना ते राजी है? नबी खड़े होए, आप सरकार दे पाक लब मुस्कुराए। नबी जड़ी हदीस पढ़ी है, भाई हाथ खोली, नबी जड़ी हदीस पढ़ी है पढ़ देना। आखे नबी मुस्तफा राजे खुदा
رب دی قسم مینوں خانہ کعبہ دی قسم مینوں مدینے دی قسم اگر نبی دی حدیث نہ ہوے معاشر دا مالک نبی میری شفاعت نہ کرے سونا نبی مینوں متھے نہ لاوے ایسے نبی فرمایا آکھے نبی مصطفیٰ راضے اولاد خدا جن جن گیتا میری زہرا دا ایک باری ہاتھ چاہو جدے دل چ بی بی دا حیا ہے مولا دا واسطہ پورا شہر سنے حیدر میں نوکر اللہ توڑیاں نسلہ آباد رکھ پتران دے شہر میں پھر پڑھ دینا میری سین دی وکالت میں نہیں تھکدا بندے آدھے نے کلہ بلوی قسمہ بڑیاں کھا دیاں نے قسمہ تھا کھا دیاں تو گھر جا کے سوچیں ربی الاول دا مہینہ ہے کیڑی وڈی حدیث پڑھی ہے اگر حدیث نہ ہوئے منو عارف اللہ بلا لیں تیرا ہاتھ ہوئے گا میرا گربان ہوئے گا آکھے نبی مصطفیٰ راضے اولاد خدا آکھے نبی مصطفیٰ راضے اولاد خدا جن جن گیتا میری زہرا دا حیا آکھے نبی جنہیں کی دا میری جیڑی آدھی میں بابا تیرے تو بعد پہ کے موک گئے اپنی آوازوں نو بلند کری ربی الاول دا مہینہ ہی اپنی آوازوں نو بلند کر اور لوگوں جدا رسول حیا دس دے رہے انہوں مسلمانہ بنا ماریا اوئے ہوئے اوئے ہوئے تیری جوانی سلامت رہے اوئے اندر ہونا لیا اوئے توڑے پترہ دے شہر ہونی میں 10 دفعہ کتنا ماریا بول میرے بھیرا تسی ماتمی ہو نا میرے بھیرا ہو شرمونا نہیں بڑی سہندہ مسئلہ دے میری ماما بہنہ تک آئے جاوے بی پی دوا سے اتنی ہائے کریں اللہ دی قسم اتنا ماریا پسلیاں دروٹ گئی اللہ مان اللہ تیرا سیدہ ماتم قبول فرماوے بڑی سہندہ مسئلہ بھی ہائے کریں ربی الاول دا مہینہ ہی رسول دا مہینہ ہی اپنی ہائے بلند کام لوگاں نو پتہ لگے اسی کیوں رونے انہاں اتنا ماریا پسلیاں تروٹ گئیاں جدوں بھی بڑی سین دا دکھ پڑیا جاوے نا کوئی ذاکر بھی پڑے کہ کوشش کریا کر ایک باری کوک ماریا کر اچھی پوچھو کلہ بلوی کیوں کیونکہ بطول و مظلوم آئے جدے جنازے چلیاں اچھی نہیں رویاں اپنی ہائے بلند کرنی حوصلہ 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 اللہ مان تیرے سیرے تیریاں بہنہ بیکھن میری بی بی دا ماتم کرنا لے سیر دا ماتم کو نے مذہب چو جائے دے ایک گل کرا ایک دکھ پڑا بڑی سائندہ کوئی سید ہے تے ہاتھ چاہوے سید سردار بابا جی ذرا ہاتھ اچھا کرے پڑھا تھوڑی دادی دا دکھ اے ذکر دی قسم ہے میں جتھے پڑے آئے میں چپ کر جانا مجمع کوکا مار کے رہتا ہے پوچھو کلو بلوی کیڑا دکھ ہے بڑی سائندہ کیڑا پڑھنا ہے تے مجمع کوکا مار کے رہتا ہے او عارف علیہ من مولا دی قسم ہے سہرا مظلوم آئے جدے جنازے دا اعلان نہیں ہویا ایک باری اچھی آج ہائے سید صاحب ایک باری آنکھ گواہی بن جاوے امام زمانہ دی بارگاہ چاک ہائے سیدہ اللہ اکبر میں پڑھنا بطول و مظلوم آئے جدہ جنازے دا اعلان نہیں ہویا میں نوکران قبلہ میں نوکران پتران دے شہروں نہیں
पुछो कल बलवी दी सुन्नी दी मरे दी शिया दी मरे तारक बिरा ऐलान होंदे केड़ी मजबूरी है जड़ा बतूल दा ऐलान नहीं होया नहीं आया जड़ा आए न करे ऐ जिक्र चाही खड़ा ऐलान इस वजह तो नहीं होया ज़हरा दफनाई नहीं लुकाई गई है आदि रही ओ नया मन जेना मैनू मारिया ओ जेना मेरिया फसलिया अगलियां गल्लां औखियां जे भाईजान आलम दीन वड्डे भाई पढ़ दवा बोलो मेरे नाल अगलियां गल्लां औखियां मौला दी कसम शादी अगलियां गल्लां औखियां फिर हाथ चाओ जेड़े मातमी हो इस बीबी दा वास्ता हाथ चाओ ए इंज सिर ते रखो बेशक मातम ना करियो हाथ सिर ते रखो वड्डी सैन दा मातम सिर ते करियो इस बीबी दा आखिरी टाइम मैं पहला एक दुआ मंगना फिर सारे हाय करियो अल्लाह ए जेड़े छोटे छोटे बच्चे बैठे ने इन्हां दे सामने कोई एदी मां नूं ना मारे हुण बोलो पड़ा बड़ा बेटी बड़ी बीबी दा दुख हाथ चाओ चाओ हाथ सिर ते रखो इस बीबी दा आखिरी टाइम बीबी आदि या अली मैं जन्नत चढ़ोसा मैं कब्र चढ़ोसा कोई ना हाथ न पे बतूल केड़ा रमान आई बीबी आदि या अली अरमान है एना मैनू पुत्रों दे सामने मारिया ओ मेरी ज़ैनब डर गई हाँ मातम सरदा मैं आदि रही ना अल्लाह मां नहीं हुन मैं पढ़ना और तेरे सिरे तेरियां बहना वेखन हुन मैं पढ़ना हुन कोई ना हाथ न पे इंजी रोया जिवें रोवन दा हक है जिवें आलिया सैन दी हसरत है बड़ा वैन मातम दे दिल बड़ा वैन मैं पहला कर लेना मत कोई शर्मावे वड्डी सैन दा दुख है सारी जिंदगी सुनी आई बाबे दे बाद तस्वीर नहीं सी जा सकदी एक बारी हाय करो हाय तुहाडी जवाब है हाय करके दसो तस्वीर दा चोखा वजन है ओ बोलो आरफ वालियो चोखा वजन है कोई ना हाथ न पे चेहरे दा मातम करो पुछो कल बलवी केड़ी मजबूरी हा जेड़ा हसन हुसैन दी मां तस्वीर सी जा सकदी अल्लाह दी कसम है मजबूरी होई हाथ निकलिया सन्नात विखावन कीते ओ जे सदा ज़ैनब दी मां दा एक शिमर मिजा जिने मार के घोड़ा हाथ तरार अच्छा पढ़ना भाई थोड़ी जी मदद करो मैं वैन कर लवा नोहे दा वैन पढ़ा बोलो मेरे भाइयों मातमियों सर जाओ पढ़ा नोहे दा वैन औखे ते सौखे मेरी सैन घर आई है आलिया दी अम्मा दरबार गई है के पढ़े फरमाया ज़ैनब कोई रंग वेखाइया अम्मा की अजिया रंग वेखी आई जरा वाल चिट्टे हो गए मेरी सैन दी रूहान न लाया चादर चमकिया दिया दसा नेज़ ते हुसैन दा मचरे वेखिया आलिया मपुर का तेरा लुटदा वेखिया ओ नेज़ ते हुसैन दा मचरे वेखिया फिर बीबी दा वास्ता है नहीं बेशक खलो के मातम करो खड़े हो इस बीबी दा जनाजा समझ के रोवो रोटियां दिए नेज़ ते हुसैन दा मचरे वेखिया आलिया मपुर का तेरा लुटदा वेखिया ओ नेज़ ते हुसैन दा मचरे वेखिया आलिया करा वैन मेरे करीब आओ मैं वैन करा औखे सौखे बाबे दी कब्र ते आइए बाबा मैं रुल गई ज़हरा के डार मानी
मोमिन कराम अभी नमाज मगरिबैन का वक्फा